خبر تے ہے پر چنگی کوئی نہیں، ڈاکواں وچ ملنگی کوئی نہیں۔ لاہور دے دیال سنگھ کالج وچ شاہ حسین ہوراں دے میلے دی مناسبت نال دوجی سالانہ شاہ حسین کانفرنس ہوئی، جیہدے وچ پنجاب دے نامور شاعراں نے شرکت کیتی۔ میرا اندر خبرے کس طرح بن گیا زہر سمندر، مٹھے پانی پینا فیر وی ہنجو کھارے ہوندے۔ بھٹھے اتے اٹاں وٹن اج اوہ کیوں نہیں آیا؟ بھٹھے اتے اٹاں وٹن اج اوہ کیوں نہیں آیا؟ ٹھڈے چلھے چ دھکدا دھکدا بل نہ گیا۔ ایس کانفرنس وچ شاہ حسین ہوراں دیاں امن تے محبت دے پرچار لئی کیتیاں گئیاں کوششاں نوں نہ صرف سلامی دتی گئی، بلکہ شاعری دی شکل وچ پیش کیتے گئے اوہناں دے وچاراں نوں وی دہرایا گیا۔ مائے نی میں کینوں آکھاں درد وچھوڑے دا حال نی۔ مائے نی میں کینوں آکھاں۔ ایس کانفرنس وچ آن والیاں دا کہنا سی کہ پنجابی زبان تے صوفیاں دے وچار پھیلان دا ایس توں ودھیا طریقہ کوئی نہیں ہو سکدا۔ میں ہمیشہ اس خیال دا حمایتی رہیا واں کہ کالجاں دے وچ، تعلیمی اداریاں وچ پنجابی دا کم ہووے گا تے تاں گل اگے چلے گی نا۔ ہوٹلاں شوٹلاں وچ دانشور اکٹھے ہوندے نیں، اوتھے گپاں شپاں ماردے، کم دی گل وی کردے نیں، چاہ پی کے نکل جاندے نیں، تے اوہناں پنجابی تحریک اینی اگے نہیں جا سکدی جس طرح کہ نوجوان لے کے جا سکدے نیں۔ تے دیال سنگھ کالج دے وچ جیہڑی اج دی کانفرنس ہوئی ہے، یقیناً بڑی اچھی سی۔ طالب علماں وی شرکت کیتی، پروفیسراں نے وی کیتی، شاعراں نے وی کیتی، بڑیاں اچھیاں گلاں ہوئیاں۔ تے جیہڑے طالب علماں نے شرکت کیتی، یقیناً اوہناں دے دل وچ پنجابی دے بارے نویاں گلاں آئیاں ہون گیاں، سمجھ آئی ہووے گی۔ کل نوں اوہناں نے ہی ملک دی واگ ڈور سانبھنی ہے، اوہناں نے ہی پنجابی تحریک نوں اگے لے کے جانا ہے۔ تے میرے خیال چ بہت اچھی کامیاب کانفرنس سی۔ اس کانفرنس دا بنیادی مقصد تے ایہہ وے کہ صوفیاء دے خیالات نوں، اوہناں دے تھاٹ نوں، بالخصوص شاہ حسین دی انقلابی تھاٹ نوں نئی نسل تیکر پہنچایا جائے، سٹوڈنٹس تیکر پہنچایا جائے اور اوہناں دے اندر شوق پیدا کیتا جائے کہ اوہ ساڈے اپنے پنجابی صوفی شاعراں نوں پڑھن، سمجھن تے اوہناں دے مطابق زندگی دے وچ انقلابی، پرامن انقلابی رویے اختیار کر کے پاکستان دی بہتری لئی کوئی اچھا کجھ کر سکن۔ ایہہ پنجابی سرگرمیاں جیہڑیاں نیں بہت ضروری نیں آن والی نسل نوں دسن لئی، زندہ رکھن لئی۔ اور ایہہ اگر ہوندیاں رہن، ایتھے ہی نہیں، باقی ہور وی یونیورسٹیاں وچ، سکولاں وچ، کالجاں وچ ایہہ ہونیاں چاہیدیاں نیں، کیونکہ ایہدے نال ساڈی زبان جیہڑی ہے نا، اوہ انشاءاللہ زندہ تے رہے گی، لیکن ایہہ نہ ہووے کہ بالکل ہی رہ جائیے اسیں، کیونکہ اج اسیں بکھیڑے چ پے گئے انگریزی دے۔ اردو زبان تے اپنی موت مردی پئی ہے، لیکن میں نہیں چاہندا میری زبان جیہڑی ہے نا، اوہ وی اردو دی طرح فلاپ ہو جائے یا تھلے چلی جائے، میں نہیں چاہندا۔ میرا ایمان ہے پنجابی زبان، پنجاب میرا دیس ہے۔ اج ماشاءاللہ کانفرنس جیہڑی ہے بہت کامیاب رہی ہے۔ اوہ اس واسطے کہ ایہدے وچ جیہڑا عنوان سی شاہ حسین دے حوالے نال، اس بارے چ وی بڑیاں اچھیاں گلاں ہوئیاں، مقالے وی پڑھے گئے، چاہے مختصر پڑھے گئے، لیکن اہم گلاں اوہدے چ ساریاں ہوئیاں۔ لیکن دوسری چیز ایہہ وی کہ اوہدے چ اک ورائٹی جیہڑی رکھی گئی ہے نا پورے پروگرام دے وچ، اوہدے نال سارے دوست احباب جیہڑے نیں اوہ کوئی بوریت دا شکار نہیں ہوئے تے مشاعرے وچ وی بہت اچھا کلام جیہڑا اوہ پڑھیا گیا تے بڑے اچھے خیال جیہڑے نیں شاعراں ایہدے چ حصہ لیا۔ شاعر وی تعداد دے لحاظ نال محدود سن، لیکن ایہہ وی کہ کیونکہ اوہ چنے ہوئے سن تے اس واسطے اوہناں نے وی بڑا اچھا کلام سنایا۔ ایس موقع تے پنجابی دے منے پرمنے شاعر جناب ویر سپاہی ہوراں نے اپنا کلام پیش کر کے سامنے بیٹھے درشکاں دا دل موہ لیا۔ ندی سدا وگدی اے اپنی ہی موج وچ، کوئی بھاویں ڈبے یا ترے۔ تارو نوں وی چاہیدا اے جنے پانی وچ ہووے، بس اونے وچ ہی ترے۔ حضرت شاہ حسین لاہوری دے حوالے دے نال اک خوبصورت جیہڑی کانفرنس کیتی ہے دیال سنگھ کالج نے، اسیں مبارکباد پیش کرنے آں۔ شاہ حسین ساڈے پنجابی زبان دا مان تران نیں، صوفی نیں، ساڈے بزرگ نیں اور آگو نیں۔ اوہناں دی جیہڑی شاعری ہے اوہ عام ہونی چاہیدی ہے۔ الحمدللہ، ایس دور دے وچ لوڑ ہے شاہ حسین ورگے صوفیاں دی جیہڑی شاعری نوجوان نسل پڑھے، تے اوہدے چ وڈا حصہ پایا دیال سنگھ کالج نے۔ اسیں انتظامیہ نوں، ساریاں نوں مبارکباد پیش کرنا۔ بڑا خوبصورت پروگرام شاہ حسین دے حوالے دے نال بزرگ اور سینئر شعراء نے آ کے ایتھے پڑھیا اور چنگا لگیا کہ حضرت شاہ حسین جیہدی گھر گھر چ دیوے لاہور چ بلدے نیں اور پنجاب دے وچ حضرت شاہ حسین نے ہندوآں، سکھاں، عیسائیاں نوں جیہڑا اک عظیم پیغام دتا اے پیار محبت دا، عشق دا، امن دا، آشتی دا، رل کے رہن دا اور عشق نبھان دا جیہڑا فلسفہ پیش کیتا، ڈرایا رب کولوں۔ اس گل نوں کھلنا چاہیدا، عام لوکاں تک پہنچنی چاہیدی اے۔ کالجاں، یونیورسٹیاں دے ذریعے، اداریاں دے ذریعے ایہہ بزرگاں دی گل جیہڑی عام ہونی چاہیدی اے۔ کانفرنس دے وچ شرکت کرن والے پڑھیالاں دا آکھنا سی کہ پنجابی نوں عام کرن لئی ایس طرح دیاں کانفرنساں ضرور ہونیاں چاہیدیاں نیں۔ اج دی کانفرنس دے وچ سانوں بہت وڈا میسج ملیا اے۔ ایس کانفرنس دا مقصد ایہہ سی کہ بزرگاں دا دین ساڈے تک پہنچیا جائے، اوہناں دی گل بات ساڈے تک پہنچے۔ ٹھیک اے، اسیں وی ایس چیز توں واقف آں اچھی طرح۔ کتاباں وچ اسیں عموماً پڑھدے رہنے آں، ٹیچر سانوں گائیڈ کردے رہندے نیں، لیکن ساڈا ایہہ امیج اے کہ سانوں کانفرنس دے طور تے اچھی طرح گائیڈ کیتا جائے۔ بکس دے وچ تے اسیں پڑھدے ای رہنے آں، لیکن ایس طرح لائیو سانوں جیہڑا مزہ آندا اے، اوہ کانفرنس دے ذریعے ای آندا اے۔ تے اسیں امید کرنے آں کہ اگوں وی ایس طرح دی کانفرنس ساڈے کالج دے وچ رونما ہوندیاں رہن تے سانوں علم ملدا رہے۔ کہ پنجابی زبان برصغیر پاک و ہند دی واحد زبان اے کہ ایہہ کسے وی طبقے دے بندے دے سامنے بولی جاوے، اوہ فوراً ایہنوں اپنے ذہن اندر تصور دے نال سمجھ لے گا کہ ایہہ کی بولدا پیا، کی ایہدی فیلنگز نیں۔ کانفرنس دے وچ آئے شاعراں نے پنجابی میڈیا گروپ دے چیئرمین مدثر اقبال بٹ ہوراں دیاں ماں بولی دے فروغ لئی کیتیاں جان والیاں کوششاں دی وی تعریف کیتی۔ مدثر اقبال بٹ صاحب نال میری اودوں دی عقیدت مند اے، جدوں اوہناں بھلیکھا جمعے دے جمعے شروع کیتا سی اور میں اوس ویلے دا بھلیکھا پڑھ رہیا واں اور روزوار بھلیکھا چ لکھدا وی رہیا واں اور اوہناں دا اخبار جیہڑا اے اوہ اور ٹی وی پنجابی دے فروغ واسطے بڑا بھرواں کردار ادا کر رہے نیں۔ بڑے سوہنے سوہنے پروگرام اوہ کردے نیں ادب دی فروغ لئی، پنجابی زبان دے فروغ لئی اور پنجابی زبان واسطے۔ اسیں اوہناں دی عظمت نوں سلام پیش کرنے آں۔ پنجابی زبان اپنی تاریخ تے ورثے دے حوالے نال بہت رنگین اے۔ ضرورت اس گل دی اے کہ پنجابی دے سارے رنگ آن والیاں نسلاں نوں وی دکھائے جان، تاکہ اوہناں نوں وی پتہ چلے کہ ساڈے پرکھاں دی بولی تے اوہناں دا پیغام کی سی۔ اج دی اس شاہ حسین کانفرنس دے راہیں پڑھیالاں نوں ایہہ پیغام ضرور ملیا اے کہ ساڈی پنجابی زبان تے ساڈا کلچر کنا ڈونگھا اے۔ سانوں اپنے کلچر تے اپنی زبان دے فروغ لئی کوشش کرنی چاہیدی اے، تاں جو ساڈیاں آن والیاں نسلاں نوں پتہ چلے کہ ساڈے پرکھاں نے جس زبان دی نینہہ رکھی سی، اوہ کڈی سوہنی زبان اے۔ کیمرہ مین نعمان دے نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔